سیدزادہ سردار باپ دی جگہ ہوں دن پیر سائیں موجود ہیں، لیکن جتنا وقت مل ہے اس تو بھی 5 منٹ پہلے چھوڑ دے سا، کیونکہ استادہ دے جتیاں چاہیے تو ذاکری دا اتنا پتہ لگ دے۔ تو سلوات پڑھو تو میں پاکاں دے عشق حسین دی نماز دی ابتدا شروع کرا۔ خوش قسمت ہے اللہ دی ذات نے ساکو او ہادی عطا کیتے جنہ دے تعریف خود خدا آپ کریں دے، کہیں راوی دی ضرورت نہیں۔ اب بندے اپنے مرشد دی تعریف سنائیں دے کتاباں دے وچوں، فلانی کتاب ہے سارے مرشد بارے فلانی حدیث ہے، فلانی کتاب دے وچ فلانے مرشد بارے فلانی حدیث ہے۔ اسا کہیں کتاب دا نا نہیں چاہندے، اسا اس کتاب دا نا چاہندے ہیں جس کتاب دی اگر زیر زبر دا بھی منکر ہوئے اسلام تو خارج ہیں، اسلام تو خارج ہیں۔ باقی تا کتابہ دا بندہ آگ سکتا نا ضعیف روایت ہے، اس دے وچ تا کوئی رعایت ہے کونا۔ جس کتاب دے وچ جس آل محمد دے شان دے بارے خود خدا استعال قصیدے پڑھے، خود خدا تعریف کرے، اس دا اتنا وڈا مرشد ہوئے، اس نو اور کائنات کیڑی لوڑے۔ اتنے وڈے عادی ہو کے اتنے وڈے 14 ہستیاں دے اثر نوکر ہو کے کم از کم اتنا نوکر بنو، بروز محشر ادب تو سارے جھکا کے اکھو مولا یا علی مدد اے نوے جو شرم تو آنکھوں اے پرچہ چاہی کھڑوتے ہیں دے مہربانی کرو گناہ معاف کرواؤ۔ سانو ایسا گھر ملا جس گھر دے در تے نبی دے سلطان نبی بھی آ کے رکوائیں دے، اس دار دے میں کہ نبیوں دے سلطان نبی آکے، کائنات دے وارث نبی آکے، سید الانبیاء آکے، امام الانبیاء آکے، سیدہ دا بابا حسنین شریفین دا نانا آکے، بادشاہ رسول خدا ہو کے، کائنات دے اول العزم پیغمبر ہو کے، علی بادشاہ دے دروازے تے تھی، سیدہ دے احترام دی وجہ تو روک کوئنجن، اس تو وڈا اور در ہے کونا۔ جس در تے نبی اچھا بلکہ صرف رک دے نا، اگر نبیان دی کچھ طبیعت فرق آویا ناساز ہویا تو نبیان دے سلطان نبیان نبی سے در تو شفا مل دی، ایسا کیڑے در تے ترورے ہوئے ہیں۔ نبیان جلن اس در تو شفا ملے، بس کم از کم نبی ڈسے بے جلن کوئی مشکل آوے کدائیں اور نہیں ونجنا، یہ آل محمد دا دروازہ ہے، ایڈائیں ٹور رہا اجن کچھ پریشان ہو گئے ہو۔ یہ حدیث ہے کہ سہا روزانہ نہیں سن دے بے نبیوں دے سلطان نبی آگے سلام کیتا، اجازت لائے کے چادر لائے کے آیت تطہیر جنن نازل ہوئی ہے، حال ہی نہیں سمجھے۔ اچھا نبیوں دے سلطان نبی چادر لائے کے جنن اس چادر دے تل کٹھے ہوئے، اتنا تک سرکار امام حسن علیہ السلام تشریف لائے، امام حسین لائے، بادشاہ میر کائنات علی ابن ابی طالب علیہ السلام تشریف لائے۔ بی بی سیدہ فرمائیں دیئے میں اپنے گھر دے کام کاج چھوڑ کے اسے چادر تل کٹھی ہو گئی ہیں، جنہیں 5 تن پاک ایک چادر تل کٹھے ہو گئے۔ آواز توحید آئی ملائکہ جلدی کرو اور نگاہ کرو سیدہ دے ویڑے آلے پاسے، جنن ملائکہ نگاہ کی تھی سیدہ دے ویڑے آلے پاسے۔ آواز توحید آئی اگر میں دریا بنائیں تو انان دی محبت ہے، اگر میں شجر و حجر بنائیں انان دی محبت ہے، آسمان بنائے انان دی محبت ہے، زمین بنائے انان دی محبت ہے، اگر انسان بنائیں انان دی محبت ہے۔ یاد رکھو اگر میں سورج خلق کیتا انان دی محبت ہے، چند تارے خلق کیتے انان دی محبت ہے۔ نبی دے سلطان نبی دے مخاطب ہو کے پہ فرمیندن توحید ذات ملائکہ اے جڑے نبی دے کٹھے ہیں پہ یاد رکھو اگر توالو خلق کیتے انہاں دی نوکری واسطے، ورنہ میں کوئی شاہ خلق نہ کر رہا۔ جڑا ملائکہ بھی انہاں دی نوکری واسطے خلق ہوئی تھی، اسا کیڑے خوش قسمت ہیں، ملائکہ بھی اس سے درد نوکر، اسا بھی اس سے درد نوکر، اپنا معیار تویک، اپنا مقام تویک، ملائکہ بھی اس سے درد نوکر، اسا بھی اس سے درد نوکر۔ اتھائیں تا نبی فرمایا لحمہم لحمی ودمہم دمی یعلمونی ما یعلمہم وَيَأْذَنُونِي مَا يَأْذَنُوهُمْ أَنَا حَرْبٌ لِّمَنْ حَرَبَهُمْ وَسِلْمٌ لِّمَنْ سَالَمَهُمْ وَآدُوٌ لِّمَنْ آدَهُمْ وَمُحِبٌ لِّمَنْ آحَبَّهُمْ وَمِنْهُمْ فَجْعَلْ نبیان دے سلطان نبی نے فرمایا جڑا انان دے نال محبت رکھ سے
میں نبی نال محبت رکھ سی جڑا انہاں دے نال عداوت رکھ سی دشمنی رکھ سی او میں نبی نال دشمنی رکھ سی انہاں دا خون میرا خون ہے میرا خون انہاں دا خون ہے اے میرے وچوں ہیں میں انہاں دے وچوں ہاں اس واسطے تسا نبی دی حدیث تے عمل کر کے اگر شان پڑھ دے ہیں تو نبی دی سیرت ہے دکھ پڑھ دے ہیں تو نبی فرمایا ہاں انہاں دے دکھ نال دکھ کریں جڑا وسدے ہن اس گھر دے ملائک نوکر ہن جڑا وسدے ہن عید والے ڈیں جنت چ جوڑے آئے جڑا اجڑن بابا کفن تو سکھ دے رہے میں کہ کفن تو سکھ دے رہے جڑا وسدے آئے سواری نبیاں دے سلطان نبی ہوندی آئی جڑا اجڑن سواری منتہ کریں دیئے حسین چڑھ نہیں سکتا بابا جڑا وسدے ہن نبیاں دے سلطان نبی اس در تے آکے اجازت منگ دے ہن جڑا اجڑن بادشاہ حسین تو بعد مسلمانہ انج خیام تے لٹ پائیے سجے دیاں بیبیاں کھبے جھڑیاں کھبے دیاں سجے جھڑیاں 120 بی بی ٹوری بھی مدینے چوں کربلا پہنچی 120 شام پہنچی 12 بیبیاں کدھیں سوچا ہی باقی بیبیاں کتھے ٹور گئی ہیں جتے راہ ملدہ گئے اتھائیں سمدیاں گئی ہیں مدینہ چٹورے 53 معامل یا 120 جیڑے بھی ہن ڈھیر سارے ہن کربلا چٹورن 42 محمل شام جڑا دربار چوانج پہنچی ہیں 3 محمل مارے اتنا ہے مسلمانہ اتنا مارا نے سکا برا جناب حنفیہ مدینے دے وچ نہیں پہچان سکا پوچھ دے پہن مولا سجاد گلو سجاد اے دسا انہا چو میری بھین آلیا کیڑی ہے حالے نے بھی سمجھا جڑن بشیر اعلان کیتا نا مدینے دے وچ لوگو مدینے دے وسدے والا ہیں پتہ لگے وچھوڑے دے ملکہ سین نو نار رلائیس نانی نو نال رلائیس کنیزہ نو اتھا آئیے جتھا بیٹھے ہیں سجاد امام علیہ السلام چند قدم پچھا تے کھڑ گئیے دیکھ کے پہ دی کنیز ونج اے جڑا ضعیف بیٹھے یار بزرگ ازادار بیٹھے ہو 24 سالان دے وچ کوئی بزرگ ہوندے کوئی ضعیف ہوندے ایڈا تو امت ستائے اے جڑا 24 سالان دا ضعیف بیٹھے ایک آنکھ کنڈ کر ونجے میں تھاؤں گزرنا ہے میرا بھرا سجاد آئے ہویا ہے میں ملن پہ وہنیاں سجاد دی آواز پیندے کنیز ونج آنکھ بھی چھوڑے دی ملکنوں مدت تو بعد میں پہلی دفعہ اپنی مرضی نال بیٹھا میری کنڈل پس گزر ونجے میں کو کچھ نہ آکے انہیں آواز آئیے بھی چھوڑے دی ملکہ دی کنتے دیکھ بیا دی کنیز والا ان دی آواز میرے سجاد بھیرا نال رل دی پئیے ان دی آواز میرے سجاد بھرانا رل دی پئیے ایڈا اجاڑے ای امت اگر چند قدم ٹوریے جناب باکر دا ہاتھ آئے مونڈے تے دیکھے پہ فرمندن پھپی جے کو نیوی سنیاتا وہ میرا بابا سجاد بھی اتنا ستائے امت انہاں دے وچ ایک 4 سالان دی سینے انہیں تا نہیں نرو لیاں 4 سالان دی سینے یا 3.5 سالان دی کیونکہ تاریخ نال واسطہ رکھ دا 3.5 یا 4 سالان دی چھوٹی معصومہ نو کوئی قید نہیں کریں دا بھامیں جے جڑا مرضی جرم ہوئے 4 یا 5 دن قید خانے دے وچ قید رہیے اگر 13 سفر پڑھو جے 5 ربیع الاول پڑھو تو 15 یا 16 دن یا 22-23 دیہاڑے بندن جڑی معصومہ قید رہی ہے سال نہیں رہی دیہاڑے رہی ہے قید روندی اپنے بابے نو آئے مسلمان آکھے سجاد اپنی بھیڑ کو آکھ آج تو بعد نہ روے امام دی آواز پیان دی ظالمو بابے دا سر ڈوچا نہ ہوسی نہ روسی ہے مل گئے سجاد مولانو بابے دا سر ڈھیر سارا تفصیل مضمون ہے میں ڈھیر جلدی پیا کرے نا مل گئے بابے دا سر
قیدی ہتھاں تے زخمی سر چاہیو سجے دیا زلفاں کھبے کھبے دیا زلفاں سجے رگاں کٹی ہوئی زخمی ہتھاں تے چاہ کے قیدی ہتھاں تے چاہ کے سجاد امام کو تھوڑا جیا زخمی نہ آئی زندان دے وچ آئیں لے کے پہ فرمیندن بین بابا ملن آئی معصوم آئی میں سمجھ گئی بابے دا سر ہاں تے رکھے دی گئی آدھیے بابا توڑے ٹرن دے دیر آئے مسلمانہ ڈھیر مارائے آدھیے بابا میرے سامنے توڑے مہر تے کون سوار آئی وین کر کے آدھیے بابا میں منتہ کریں دے رہی آئے مسلمان مریں دے آئے بابا اس میری کوئی نہیں مننے سارے راہ بابا سنو مریں دے آئے بابا دھیاں بیٹھیاں نے برجائیاں بیٹھیاں نے بابا نو بیٹھیاں نے بابا میں دیکھ میں 4 سال جب بڑھڑے ہو گیا وہ بابا میں سوٹیاں دے سہارا تے نہ ٹور سکدے کپے ہوئے گل جو آدھائی معصوم ایلزا کے میں نبدی رہی ہے رو رو کے بیٹھی آدھیے بابا کیا نسار کو سار گواہ ہے نہ دید دید حیاتیوں نے ماں حسین لی وسط رکھے تے جڑے شام یا ظلم کمائے پہلے در اللہ ہے وہ وال چادر لٹیاں پچھے خیمہ آڑ جلائے رو رو کے اگلا ویڑیو جیا کی تے زندان حلاوائے آدھے وال سارے آئے وہ اٹھ ساڑے تے انہا گھوڑا نال بجائے میں کو گھن ونج بابا وہ بڑی دنیا دے اتھا کھا گئی گرام فضائے معصومہ دے رو پرواز کر گئی سجاد رنے آواز اندے اما فضا منو بین دا جنازہ تیار کر جناب فضا بھی قید جہاں جنازہ ہے وہ بھی قیدنے جڑا چمن لے وہ بھی قیدیے جڑا چمن لے وہ بھی قیدیے بزرگ پڑھ دے ہوں دے آئے جہاں میت ہے ہوں دے کنہ جو رات جاری جڑا چمن لے ہوں دے اکھیں جو رات جاری ہے جناب فضا جنازہ تیار کریں دی بیٹھی ہے جڑا دیر ہوئی ہے رنے سجاتے رو رو کے بیٹھا دے اماں ایک گل دا جواب دے یار قدیمی ازادار بیٹھے ہم حسین دا ڈکھ پڑھن لگا جہاں دی زندگی تھوڑی ڈکھ ڈھیران ہے ازادان دے اماں ایک گل دا جواب دے جیڑا کوئی غریب ہوئے جنازے دی تیاریاں کو چوکھی دیر لگ دی ہے آوازان دا تھوڑی دیر لگ دی ہے آدن الزام میں انائی نوائی کربلا حسین لپدرہ سجادہ ایلہ غریب ہو گیا دیگر دا ٹائم آئے وہ رات ڈھل دی پئیے میری بین دا جنازہ تیار آواز اندر سجاد کیا کر مجبورا اما کڑے مجبورے وے رو رو کے بیٹھیا دے زنجیر نہیں لاندے ہائے وہ بھیڑ تڑی دے تے میں ڈکے دی پتر سجا دے زنجیر پہ واسطہ